حضرت یونس علیہ السلام کتے گئے؟ مچھلی دے پیٹ دے اندر چلے گئے۔ اللہ اکبر اللہ، سمندر دا اندھیرا، سمندر دیاں نہراں دا اندھیرا، مچھلی دے پیٹ دا اندھیرا، مچھلی دے پیٹ دے اندر جڑی زندگی گزاری او دے وچ رہ کے اللہ حضرت یونس پیغمبر نے کیا فرمایا فنادا فی الظلمات، او میرے سونیا ربا میں تینوں انہاں اندھیریاں دے اندر میں تینوں پیا بلانا وا، فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ اکبر اللہ، مردیاں نہراں دا اندھیرا، پیٹ دے مچھلی دے پیٹ دا اندھیرا، لیکن رب دا نبی دعا پیا پیٹ دے اندر کردا ہے، پیٹ دے اندر دعا کردا ہے اللہ سارے اندھیریاں دے اندروں میرے کول اگر کوئی ذات بچی ہے تے تو بچ گیا ہے اللہ، میں تینوں اس پیٹ دے اندر بھی تینوں پیا پکارنا وا۔ اللہ اکبر اللہ، ویر جی کسے دا واسطہ نہیں پایا، ویر جی درمیان دے اندر کوئی بھی گلاں نہیں پائیاں، رب نے جڑے کلمات ذہن دے اندر لے آندے نے انہیں کلمات نو سامنے رکھ کے رب دے سامنے رو پے نے۔ حضرت یونس پیغمبر نے دعا کیتی ہے رب دے سامنے، اللہ نے دعا قبول کیتی ہے، دعا کریا کرو اللہ ضرور قبول کر جائے۔ اللہ تو صافات دے اندر اللہ پتہ کی آندا ہے، فرمایا فلولا انہ کان من المسبحین للبث فی بطنہ الی یوم یبعثون۔ اور کیا ان کائنات کے اللہ دعا اتنا بڑا خزینہ ہے، اللہ نے فرمایا اگر میرا یونس پیغمبر میرے کولوں دعا نہ کردا، من المسبحین تسبیح بیان نہ کردا، للبث فی بطنہ الی یوم یبعثون، اگر دعا نہ کر دے میں قیامت تک یونس پیغمبر نو مچھلی دے پیٹ دے وچ ہی رکھدا۔